اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آمنت باللہ صدق اللہ العظیم۔ رب ذوالجلال نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرما دیتا، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ، اور تم عبادت اختیار کرو اللہ تبارک و تعالیٰ کی، اس کے ساتھ کسی کو شریک نہ ٹھہراؤ، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین کے ساتھ حسن سلوک کرو۔ تو دوستان محترم، قرآن مجید برہان رشید کے اندر تقریباً 5 یا 6 مقامات تے اللہ تبارک و تعالیٰ نے اپنی عبادت تو فوراً بعد اپنے والدین دے نال حسن سلوک دا حکم فرمایا۔ والدین دا مرتبہ اور مقام قرآن مجید برہان رشید دی اس آیت مقدسہ تو پتہ چلتا ہے کہ والدین دا مرتبہ اور مقام کتنا بلند ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنی عبادت تو فوری بعد اپنے والدین دے نال حسن سلوک دا فرمایا۔ اور دوستان محترم، قرآن مجید برہان رشید دے اندر بے شمار مرتبہ اللہ تبارک و تعالیٰ نے والدین دے نال حسن سلوک دا بیان فرمایا، اور پھر حدیث مبارکہ دے اندر بے شمار مرتبہ اللہ دے پاک محبوب علیہ السلام نے والدین دے نال حسن سلوک دا، والدین دے نال نیکی دا، والدین دے نال اچھے خلاق دا بہت اچھے طریقے دے نال اللہ دے پاک محبوب علیہ السلام نے اپنے صحابہ کرام نو اور اپنی امت نو اے درس فرمایا کہ والدین ایک ایسی اللہ تبارک و تعالیٰ دی نعمت ہے کہ اس دا دنیا دے اوپر قدر کر لو۔ اور حدیث مبارکہ دے اندر آندا ہے، جس شخص دے اوتے اس دا والدین راضی ہے، اس شخص دے اوپر اس دا رب راضی ہے، اور جس شخص دے اوپر اس دا والدین ناراض ہے تو اس شخص دے اوپر اللہ تبارک و تعالیٰ دی ذات ناراض ہے۔ اور دوستان محترم، تسی دیکھو کہ والدین اپنے بچیاں دے نال کس طرح دنیا دے اوپر محبت کردا ہے، کس طرح اپنے بچیاں نو اپنیاں اکھاں تو اوجل نہیں ہونے دیندا، اور والدہ دی محبت تسی دیکھو کہ والدہ ہر وقت اپنے بچے نو اپنیاں اکھاں دے سامنے دیکھ دیے۔ روایت دے اندر آندا ہے کہ جدوں اللہ تبارک و تعالیٰ جنتیاں نو جنت دے اندر بھیج دے گا اور جہنمیاں نو جہنم دے اندر بھیج دے گا، تو پھر والدین فرشتیاں نو عرض کرن گے کہ اے فرشتیو، اسی جنت دے اندر آ گئے ہاں، کیا ساڈی اولاد بھی جنت دے اندر ہے؟ ساڈی اولاد سانو نظر نہیں آ رہی۔ تو فرشتے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر پیغام پہنچاون گے کسی طرح، تو اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر ارشاد فرماوے گی، اے میرے فرشتیو، انہاں دے والدین نو کہہ دیو کہ ہاں تہاڈی اولاد بھی جنت دے اندر ہے، پر تسی اتلے درجے چو اور تہاڈی اولاد نیچے والے درجے تے، کیونکہ والدین دا مرتبہ اور مقام جو ہے وہ بہت بڑا بلند ہے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ دی ذات فرمائے گی کہ انہاں نو فرما دیو تہاڈا مرتبہ اور مقام بلند ہے، تسی اوپر والے درجے چ ہو اور تہاڈی اولاد نیچے والے درجے چ۔ فرشتے آ کے والدین نو کہن گے، تو پھر والدین کہن گے فرشتیاں نو کہ سانو ساڈی اولاد دا دیدار کراؤ، اسی اپنی اولاد نو دیکھنا چاہنے ہاں، یا رب العالمین اسی اپنی اکھاں نو ٹھنڈک پہنچانا چاہنے ہاں کہ اسی اپنی اولاد نو دیکھ لئیے۔ تو پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما سکتی سی، جاؤ تسی نیچے والے درجے چ جا کے اپنی اولاد نو دیکھ لو، پر روایت دے اندر آندا ہے اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما دیے کہ اے میرے شایع نشان نہیں کہ میں اپنے بندے نو جو میں درجے عطا فرما دیواں پھر میں اس تو نو نیچے لے آواں۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات اپنے فرشتیاں نو حکم فرمائے گی کہ اے میرے فرشتیو، انہاں دی اولاد نو بھی اسے درجے دے اندر پہنچا دیو، انہاں دی اولاد دا بھی درجہ بلند کر دیو، کیونکہ اے والدین اپنی اولاد نو دیکھنا چاہتا ہے۔ تو دوستان محترم دیکھو کہ کس طرح اللہ تبارک و تعالیٰ دی ذات
والدین دے بلاوے دی وجہ تو اللہ تبارک و تعالی انسان دا مرتبہ اور بلند فرما دے گی۔ اور حدیث مبارکہ دے اندر آندا ہے کہ جدو کسے دا بچہ فوت ہوندا ہے تو وہ بچے نو اللہ تبارک و تعالی دی ذات حکم فرمائے گی کہ اے بیٹا تو جنت دے اندر چلا جا۔ بچہ رک جائے گا تو پھر فرشتیاں نو اللہ تبارک و تعالی دی ذات مخاطب ہو کے فرمائے گی اے فرشتیو تسی جاندے ہو کہ بچہ کی کہندا ہے؟ فرشتے عرض کرنے کہ یا رب العالمین تو ہی بہتر جاننا ہے۔ تو اللہ تبارک و تعالی دی ذات ارشاد فرمائے گی کہ اے میرے فرشتیو اے بچہ چاہندا ہے کہ میں اپنے والدین نو جنت دے اندر اپنے نال لے کے جانا ہے۔ فرشتے عرض کرنگے کہ یا رب العالمین اس دا والدین تو گنہگار ہے، او سیاہکار ہے، او جہنم دے اندر ہے۔ تو اللہ تبارک و تعالی دی ذات ارشاد فرمائے گی اے میرے فرشتیو میں اپنے اس معصوم بچے نو دیکھا یا میں اس دے والدین دے گناہاں نو دیکھا؟ اے فرشتیو جاؤ اس بچے دی سفارش تے اس دے والدین نو جہنم دے وچوں نکال کے اس بچے دے نال جنت دے اندر بھیج دیو۔ تو دوستان محترم اللہ تبارک و تعالی دی ذات پھر اس دے والدین نو جہنم دے وچوں نکال کے جنت دے اندر اس بچے دے نال پہنچا دے گی۔ دوستان محترم والدین دا مرتبہ اور مقام جو ہے وہ بہت بڑا ہے، بہت بلند ہے۔ اس واسطے اپنے والدین دے نال حسن سلوک دے پیش آؤ اور اپنے والدین دی نافرمانی نہ کرنا، اپنے والدین دی بے ادبی نہ کرنا، اپنے والدین دے نال اچھے اخلاق دے نال پیش آنا، کیونکہ جس انسان دے اوپر اس دا والدین راضی ہے اس دے اوپر اللہ تبارک و تعالی دی ذات بھی راضی ہے، اور جس انسان دے اوپر والدین ناراض ہے اس انسان دے اوپر اللہ تبارک و تعالی دی ذات بھی ناراض ہے۔ اس واسطے اللہ تبارک و تعالی نے والدین دا مرتبہ اور مقام جو ہے وہ بہت بلند فرمایا، اور اللہ تبارک و تعالی نے اپنی عبادت تو فوری بعد اپنے والدین دے نال حسن سلوک دا بیان فرمایا۔ حدیث مبارکہ چند اندر آندا ہے ایک صحابی کھڑا ہوا اٹھ کے عرض کردا ہے یا رسول اللہ میرے والدین دے میرے اوپر کی حق نے؟ تو اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا سب تو پہلے تیرے والدین دا تیرے تے اے حق ہے کہ تو اپنے والدین دی خدمت کر، جو چیز تو اپنے واسطے پسند کرنا ہے اپنے والدین دے واسطے پسند کر۔ ہن تو جوانی دے اندر ہے اور تیرے ماں باپ بوڑھے ہو گئے نے، انہاں دے واسطے کپڑے دا، انہاں دے واسطے دوا دارو دا، انہاں دے واسطے خوراک دا بندوبست کر۔ تو پھر اللہ دے محبوب نے فرمایا اگر تیرے والدین فوت ہو گئے نے تو انہاں نو تو کفن دے کے پھر انہاں دا آپ خود جنازہ بڑھان تو بعد انہاں نو دفن کر۔ پھر اللہ دے محبوب نے فرمایا کہ پھر انہاں دے واسطے اللہ دی بارگاہ دے اندر دعائے مغفرت کر، تیری دعائے مغفرت کرن دی وجہ تو اللہ تبارک و تعالی انہاں دے جنت دے اندر درجات لو بلند فرمائے گا۔ اور پھر اللہ دے محبوب نے فرمایا کہ اپنے والدین دے قریبیاں دے نال حسن سلوک کر، جڑے تیرے والدین دے رشتہ دار نے انہاں دے نال حسن سلوک کر، اے والدین دے تیرے اوپر حق نے۔ تو اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو اپنے والدین دے نال حسن سلوک کرن دی اور اپنے والدین دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔